ناز صاحب، بڑے دناں بعد ملاقات ہوئی ہے تے جناب نوں اسی اک چھوٹی جیہی ریکویسٹ کرنے آں، سانوں اپنا اک مشہور جیہڑا تہاڈا دوہڑا ہے، عباس ورگے بھرا وی ہوندے ہن، ایہہ مہربانی کر کے سنیسو، تاکہ میرے ویور جیہڑے ہن اسرار بلوچ آفیشل دے، اوہ راضی رہن جی۔ شکریہ جی۔ جی، بسم اللہ۔ بہت مہربانی جناب خان اسرار خان بلوچ صاحب۔ شعر حاضر خدمت ہے کہ ہر دی اکھ بے حیا نہیں ہوندی۔ واہ واہ۔ کنہاں دی اکھیں چ حیا وی ہوندے۔ واہ واہ، واہ واہ واہ۔ کسے دے سر تے تاں وسدی پئی اے، او کئی تاں صاحب وفا وی ہوندے ہن۔ واہ واہ، واہ واہ۔ ناز ناویں حیاتی لا کے، کٹا کے بازو وفا کریندے۔ آہا، آہا۔ توں سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس ورگے بھرا وی ہوندے ہن۔ واہ واہ، واہ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ عباس ورگے بھرا وی ہوندے ہن۔ ہک شعر ہور۔ سائیں، پنجاں انگلیں اچ وی فرق ہوندا ہے، ہکے لیکھے گن نہیں جگ نوں۔ واہ واہ، واہ واہ۔ تے انجے لا نہیں قیمت شیشے دی، سنگتاں دے اصلی نگ نوں۔ چنگے خون تاں اج وی سنگت دی خاطر وڑ ویندن بلدی اگ نوں۔ او نہیں ناز ملوٹی ہوون دیندے، کہیں نال وٹائی ہوئی پگ نوں۔ واہ واہ ناز صاحب، واہ۔ تہاڈے حکم تے بھائی اسرار خان دوہڑا حاضر ہے۔ نمبردار گروپ دے ناں کرے۔ تے نمبردار گروپ، پورے گروپ دے ناں دوہڑا جناب۔ جی، مہربانی۔ کہ دل ہسڑیا رہنا اودھر توں، سنجی اکھ نوں مسیں مسیں ٹھلنا۔ ہاں۔ تے متھے لگن کجا انہاں کئی کئی دینہہ، پیغام وی کوئی نہ گھلنا۔ جیو، جیو۔ اساں سن کے دکھ سکھ سجناں دا، ونج ناز اچیچا رلنا۔ او ساڈا متھے تے ٹنگیا ہتھ رہنا، سردار سلام نہ جھلنا۔ واہ، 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 واہ۔ جی، پڑھو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے بھائی جناب طالب حسین نمبردار آف چکوال، انہاں دے حکم دی تعمیل کردے انہاں دی نذر شعر کہ کدی سجن نجھا کے ویکھیں ہا، اکھیں میریاں کیوں ون روئیاں۔ آہا۔ تے ہنجو وٹلیاں کر کے اوکھ نہ ہووی، ہک تند اچ ناز پروئیاں۔ واہ واہ ناز صاحب، واہ۔ تے مینوں پتہ نہیں رل گئیاں سدھراں دا، کیہڑے حال اچ کیویں کیویں موئیاں۔ آئے کھول چا بٹن تے آپے پڑھ لائے، میرے ہاں تے لکھیاں ہوئیاں۔ واہ واہ، واہ واہ۔